جدوں بھی کدرے حافظ صاحب نے حکم کیتا تے میں محفل تے آیا اور بزرگاں نے یہ آخنا کہ اعظم صاحب دی او نعت سنا. اللہ تبارک تعالیٰ انہوں نے جنت فردوس اعلیٰ مقام عطا فرمائے اور انہوں دی یاد وچ ہی میں او نعت دے 2-3 شعر پیش کراں گا اور 2-3 شعر کیونکہ ٹائم نو مد نظر رکھ کے حضور عارف کھڑی رومی کشمیر حضرت میاں محمد بخش رحمۃ اللہ دے پیش کراں گا. رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سنا رسول اللہ جے آکھو تے مدینے میں یا رسول اللہ جے بلاو تے مدینے میں یا رسول اللہ بڑا چاہے زیارت دا بڑی حسرت کدے کھڑے تو پہلو مارے کدے کھڑے تو پہلو مارے نہ جاواں
یا رسول اللہ نہ کر وچ آسرا کوئی نہ بیٹھن دی جگہ کوئی میں کھڑے یا رسول اللہ میں کھڑے مانتے گھر وچ بلاواں یا رسول اللہ بنا دیدار نہیں دارو کوئی آدم کر کر ویکھیاں لکھاں دعاواں یا رسول اللہ جے آکھو تے مدینے میں یا رسول اللہ حضور عارف کھڑی رومی کشمیر حضرت میاں محمد بخش احمداللہ علیہ میری سرکار فرماتے ہیں سرکار فرماتے ہیں باپ مرے سر لگا ہوئے باپ مرے باپ مرے سر لگا ہوئے امیر مرنے کنڈ خالے محمد تیری گوڑ کرے رکھوانے میری سرکار فرماتے نے پائی پائیاں دے او سجنوں پائی پائیاں دے درد پائی پائیاں دے درد وڈا دے
बाबा सरकार फरमात ने डिगर होई दे शामा पैया डिगर होई दे उस जड़ों डिगर होई दे शामा पैया वाले आए और फिर मोहम्मद मौत जिन्हों ले जावे और फिर मोहम्मद मौत दिलों ले जा